نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب اللہ۔ جناب میرے نہایت ہی واجب الاحترام بھائیوں، دوستوں، بزرگوں، میری قیادت، ضلع قیادت، خصوصاً بالخصوص خطیب الاسلام حضرت علامہ مولانا فاروق الحسن صاحب، میری طرف السلام علیکم۔ تو میں آپ دا مشکور ہاں کہ آپ دی قیادت دے وچ مینوں کوئی 5 منٹ بولن دا موقع ملا۔ صدر صاحب دی بہت مہربانی، کیونکہ اگر ساڈے خطیب الاسلام ساڈے تے شفقت کرن گے تو انہاں دی قیادت نگرانی دے وچ ہی اسی بولیں گے تو انشاءاللہ سانوں بولن دا ول آوے گا۔ جو غلطیاں کوتاہی ہوئے ہیں انشاءاللہ ساڈی رہنمائی فرما سن، ساڈے وڈے ہیں۔ تے اس تو بعد تانوں سب نے مبارک ہوئے کہ آپا اس جگہ تے موجود ہیں جس جگہ تے کچھ دن پہلے اپنا رستہ روکا گیا۔ یہ میرا خیال ہے کہ ایسے موضوع تے کو 5 منٹ جڑا ہے گل بات ہو جاوے کہ میں صرف گلاں تواڈے نال 2 کرنیاں نے، ایک تواڈے تے میں سوال کرنا ہے تے ایک جڑا ہے میں انہاں سیاستداناں نوں ریکویسٹ کرنی، گزارش کرنی۔ تے سوال میرا تواڈے تے یہ ہے کہ کچھ دن پہلے جڑا اپنا رستہ روکا گیا مسئلہ بنا ہا، میرے خیال نال اس وجہ سے بنا ہا کہ حضور دے غلام لبیک یا رسول اللہ دا نعرہ لا کے چل رہے آئے تو انہاں کہا جی یہ تو لگنا نے تو لبیک یا رسول اللہ دا نعرہ نہ لاؤ، چپ کر دے لگ جاؤ۔ تو پھر اسی چپ کرتے لگے سام وہ تو بابا جی اپن دس گیا نا کہ مستند رستے وہی مانے گئے جن سے ہو کر تیرے دیوانے گئے، لوٹ آئے جتنے بھی فرزانے گئے، تاب منزل صرف دیوانے گئے۔ سوال صرف یہ ہے کہ تسی دسو کہ مسلمانہ دا ملک ہوئے تے کمپین بھی الیکشن بھی ہو رہی ہوئے جیڑا کہ حق ہے، قانونی حق ہے، کمپین بھی ہو رہی ہوئے تو مسلمانہ دا ملک ہوئے تو مسلمان یا کوئی روک دے پہ ہونے کہ تسی لبیک یا رسول اللہ دا نعرہ نہیں لامنا، پھر میں دسو مسلمان ہیں یا منافق ہیں؟ میں تو انہا پڑھا یا نہیں ہاں، میری قیادت موجود ہے، میں تو انہوں نے منافق آپ سے اگر غلط ہوں تو میری رہنمائی فرما دے سے۔ انہا منافقانو صرف میں یہ گل کرساں کہ مت چھیڑو لبیک والوں کو اے منافقو، مت چھیڑو لبیک والوں کو اے منافقو، ہم تمہاری نسلیں اجاڑ دیں گے۔ یا رسول اللہ کا نعرہ ہمیں اپنی جان سے پیارا ہے۔ یا رسول اللہ یہ جڑا ہے انہاں منافقہ جڑا ہے دین درہ روکا، ان دے وچ غلطی اپنی بھی ہے، اپنی انہاں دی جنہوں انہوں نے ووٹ دیتا انہوں نے سپورٹ کی تھی تے یہ جڑا ہے ووٹ اپا دینے عیاشیاں یہ کر دیں، غریبان دے حق یہ مار دیں، غریبان دے ظلم یہ کر دیں، غریبان دی عزتان دے صداگر یہ ہوں دیں تے گناہ تو انہوں تو سانو دین ہے بھگتنی اپا نو پوسی، کیونکہ اپا انہوں نے سپورٹ کی تھی، اپا نو پتہ نہیں ہے ظالم ہے، کنوں نہیں پتا۔ تسی پوری پی پی 237 کو لوگ کسے کو بھی جاتے پوچھ لو جیڑے انہوں نے ووٹر سپورٹر انہوں نے ہم ہی ہیں، انہوں کو بھی پوچھو کہ ظالم ہیں کہ نہیں، انہوں نے بھی پتا ہے، لیکن جیڑے نال کھڑے نے اللہ دے حکم نے قیامت والے لگ پتا جا سکتا۔ ہون حالی ٹائم نے، ہون آجو اس دین دی جماعت آئی دے وچ آجو، حالی ٹائم نے موڑ جیڑا ہے قیامت والے جیڑا ٹائم نہیں لبنا نے۔ اور بابا جی نے فرماندے ہیں نا کہ محمد کا در چھوڑ کر جانے والوں ہوا نہ گزارا تو پھر کیا کرو گے، ہمیں کیا چلو خدا کو ہی مانو، خدا کر نہ مانا تو پھر کیا کرو گے۔ پیغام میرا ہون سیاست آنا واسطے جڑا ہے میں ضلعی خادم ہومن دی حیثیت ہے، ضلعی نوکر ہومن دی، کیونکہ ضلعی جڑا ہے عہدے دران دے آپ نو نہیں آندا، کیونکہ اللہ تعالیٰ دی بڑی کرم نوازی ہے کہ جڑا انہاں میرے رنگے گناہگار نو ضلعی نوکری انہاں جڑا ہے عطا کیتی تے ضلعی خادم ہومن دی ناتے میں انہاں نو پیغام دے ساں کہ سب تو پہلے گزارش ہے کہ جناب تسی آ جاؤ
تے توبہ کر لو تے تحریک لبیک دے وچ آ جاؤ. جننے تسی گناہ کیتے نا جننے تسی ظلم کیتے یقین منو تحریک لبیک جماعت جے تحریک لبیک میدان وچ نہ آندی نا تے تہاڈی توبہ بھی قبول نہیں ہونی ہے. جیتے تسی غریباں نال ظلم کیتے جیتیاں زیادتیاں کیتیاں یقین منو تہاڈی توبہ قبول نہیں ہونی آئی. لیکن یہ ایک حضور دے دین دے جماعت آئی ہے کہ پاک مشن ہے اللہ دے حکم نال تسی توبہ کر لو الحمدللہ اللہ تعالیٰ تہاڈی توبہ قبول کرسی. جے اگر تسی توبہ نہیں کرتے تو پھر اے میرا اعلان سن لو کہ خبردار ساڈے کسے کارکنان نال تساں بدماشی کرن دی کوشش کیتی کسے نوں تنگ کرن دی کوشش کیتی تے پھر اوندا انجام تانوں جڑا نا بھگتنا بڑا مشکل ہو جاسی. اگلے دے بھی تساں بدماشی ایتھے بھی کیتی جتے اسی موجود ہے الحمدللہ اے تے دین دا کرم ہے اسی کی ہیں. میں تا آدھے آپ نوں علماء دے پیران دی خاک رنگا بھی نہیں سمجھدا اسی کیاں لیکن یہ دین دی طاقت آئی. پھر تسا آدھے گھر وچ اوتھے مرزا کی اڈے وچ تسا بدماشی کیتی جڑا کوئی تہاڈے نال ہویا پھر سارے جان ویکھا تہاڈی بربادی شروع ہو گئی کیونکہ جدوں گھر دے وچوں لٹر پاون اودوں بربادی شروع ہو جاتی. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. سانو اگے بھی پتا ہے تھوڑے ظلمان دا سانو اگے بھی پتا ہے جڑے تسی غریباں دے عزتاں دے دشمن ہو لیکن اگے تحریک لبیک جو جماعت نہیں آئی نا پھر ساڈا تو ہلکا ہی اس سائڈ تے پے جاندا سنتے رہندے آسے کہ ایتھے جی ظالم ہیں تو فلانے ہیں لیکن اودوں بھی خون کھولدا بڑا ہا. لیکن اسی آکھا چلو اسی ایتھے ہیں اودوں ہن کی لینا دینا اوتے ساری عوام بیٹھی تو جدوں انہاں نوں خود منتخب کر تے اوتے لے آندی تے پھر بھگتے آپ. لیکن ہن حضور دا جڑا نا دین آ گیا سانو دین نے دسا ہے کہ ہر ظالم دا ہاتھ روکنا ہے. حافظ سعد حسین رضوی صاحب سانو فرمایا ہے کہ ہر ظالم دا پنجا مروڑ کے رکھ دیو تے انشاءاللہ اسی تہاڈا پنجا مروڑ کے رکھاں گے اے سہارا جہان ویکھے گا الحمدللہ. ہن اسی تہاڈے سراں دے ہیں لیکن یہ کہ میں آدھے آپ نو دین دا ایک نوکر سمجھنا ہاں ایک تحریک دا نوکر سمجھنا ہاں. لیکن تانوں میاں فدا صاحب تہاڈے وڈکے دس تے گیا ہے میرے نال چاہتے سڑائی تے گل کرو انہاں کہا کہ لالے کیا نا ایڈا باہر بھی آ جاوے نا اون دے اگوں بھولیا ہے نا چوں نہ کریا ہے تو ہن الحمدللہ میں لالے کیا نا باہر بھی ہاں تے دین دا نوکر بھی ہاں. تہاڈی ایک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. تے پھر جدو گل ہوندی بھی پھر آدیاں دی گل بندے نہ کرے نا تو چس نہیں آندی کیونکہ سانو غداری دا ول نہیں آندا. سانو بابا جی دس گئے کہ بچہ غداری نہیں کرنی تے دین نال تے غداری ہو ہی نہیں سکتی. میں انہاں لالے کے بھی پیغام دے ساں حالی بھی لالے کے کچھ انجل نال چلدے پین میں انہاں نے بھی پیغام دے ساں کہ تسی ویکھو تسی سوچو تسی کون ہے تہاڈے وڈکے کون ہے تسی میاں نور عمر خان نوری لالے کے سب دے بنے ویکھو تو انہاں دین نے کتنی خدمت کیتی تسی والے وڈکے بنے ویکھو تسی جنہاں دے غلام بن گئے نے. میں یہ گل تانوں تے ثابت کر سکنا کہ انہاں دے وڈکے جڑے ظالم ہیں چور ہیں انہاں دے وڈکے ساڈے نانیاں دی بکریاں چرا دے ہے تے تسی دی بکریاں چرا دے غریباں دا حق مار دے غریباں دی عزت دے سوداگر بڑھ دے تسی اج بندے بنے بیٹھے نے تانوں اللہ دے حکم نال اگے کوئی بندہ نہیں لگا تے تحریک لبیک کون آ گئی ہے الحمدللہ. میاں راشد ملکوکا صاحب آ گئے میاں فخر الدین سپیرا صاحب اتھے آ گئے. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. ہن ضلعی قیادت اتھے آ گئی جڑی بابے خادم حسین نے ضلعی قیادت سانو دتی ہے نا جی میاں فخر الدین سپیرا صاحب اللہ انہاں دی حیاتی کرے تے اللہ دے حکم نال جدوں شیر گرجدا ہے نا ایک باری انہاں نے مرزا کی بیٹھا پتہ لگدا ہے جی شیر آ گیا تے انشاءاللہ ہن اسی میدان وچ آ گئے ہیں تے باقی گل رہ گئی لالے کیا دی. میاں صاحب ہن آ جاؤ حالی ٹائم نے تسی بھی آ جاؤ تسی چنگے بھلے بندے ہے تے تسی انہاں دی جڑا غلامی دے پٹیاں دے گاڑے پا لینے او تسی گاڑے پٹے پاوا تے حضور دے دین دے پاوا تانوں مزہ آویا چلن دا تے ہن بھی منت مان جاؤ. میں تہاڈی منت کرن نوں تیار ہاں کہ مہربانی کرو انہاں چور لٹیراں دا ساتھ چھڑ دیو تے آ جاؤ حضور دا دین منے جے نہیں آندے نا تے پھر انہاں دے نال ساڈی بھی تہاڈے نال جنگ نے سیدھی سادھی کھری گل ہے. جن نے جو کچھ کرنا ہے جن نے میرا کچھ کرنا ہے کر لے زیادہ سے زیادہ حضور دا دین واسطے شہید ہی ہو جاسا نا اور تو کچھ نہیں ہوگا.
جو کچھ جن وال آندا ہے کالو کا سبحان میں نہ لے تے گل کردا بھی ہاں خبردار ہے بدماشیاں چھاڑ دیو اے جڑا غریباں تے ظلم کرنا چھاڑ دیو ساڈے نال کوئی چلے یا نہ چلے لیکن ظلم اسی ایتھے نہیں ہون دینا تے تانوں میں مشورہ دیندا بھی ہاں کہ حضور دی دین دی جماعت آ گئی نے اے ہے ہی غریباں والی جماعت کیونکہ حضور پاک نے فرمایا کہ میرا دین آیا بھی غریباں چ اور رہنا ہی غریباں چ ہے تیندی حفاظت ہی غریباں کرنی ہے کہ آپا سارے غریب ہیں جڑی حفاظت کر لے ہیں اے سارے چور لٹیرے سارے اس اکٹھے ہوتے اے جڑے ظلم کرتے ہیں انشاءاللہ ظلم ہون نہیں ہون دیاں گے اے کسے صورت میں نہیں ہون دیاں گے انہاں دا ہاتھ روکاں گے انہاں نوں کھلے بھی مار دے پہلے مارا گے جے بندے دا پتر نہ بڑے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک آخری گل لکھی جی کیونکہ ساڈی قیادت موجود ہے گستاخی معاف جی بس گلاں تھوڑیاں جیاں جڑا نا جی واہ واہ ہو گئیاں آخری گل جڑی میں تانوں تھوڑے ذہن وچ بہا دیواں جڑے میرے غریب بھرا نے نا انہاں دے ذہن وچ گل ہونی چاہیندی کہ تانوں کھلے کون وگواندا بھی ہے تواڈے تے ظلم کون کرواندا بھی ہے تواڈی عزتاں دے جڑا دشمن کون نے اے تواڈے پنڈاں دے جڑے نمبردار تے چودھریاں نے اے ڈر کے نہ کاڑو کیاں دی کی حیثیت ہے بھی تواڈے نال تے ظلم کرن تسی لگدے نے پنڈاں دے چودھریاں دے مگر تے میں انہاں نمبرداراں نوں آکھساں کہ خدا دا خوف کرو تانوں رب نے دتا تے نو ہضم کرو غریباں تے ظلم نہ کراؤ جے رب تانوں دتا ہے نا تے انہیں لون لگے دیر نہیں لاونی اے صرف تسی غریباں نوں وڑتے انہاں نوں سارا نوں اکٹھا کرتے لے جاندے نے کاڑو کیاں دے بوئے تے کدے کندے بوئے تے تسی انہاں غریباں نوں اکٹھا کرتے حضور دے دین میں لے آؤ اللہ دے حکم نے تواڈے بیڑے پار نے